اور دا شہر چھڑیں دیاں دل خسنا پھسلانا دسکنا پچنا واہ جی واہ آج تو دوائی بڑھیا روڑی ناک لگی او دا شہر چھڑیں دیاں دل خسنا پھسلانا دسکنا پچنا ہاں وچ پھڑکار تے ابو سائیاں دندہ تلواں ہوٹ چچتھڑا من دے پیر ریاضو ونجنے تھب کاونا تے تر بھکنا مت کوئی چاکھے کل لگا جاویں لوہ لائے لائے کے دے دھکنا ایک بار جوانی والا ماتھیں پر دیگر ریاض شریک صدن دے ایک بار جوانی والا مگر اس تو بڑا کوڑ کو اور اسے عید دی شب او دی بھامت تے اٹھی بیٹھو ڈردہ اسے عید دی شب او دی بھامت تے اٹھی بیٹھو ڈردہ جوڑے ہاتھ نہ کھولے ہوٹھاں نال کنڈا کھولے سنجڑے گھر دا جوڑے ہاتھ نہ کھولے ہوٹھاں نال کنڈا کھولے سنجڑے گھر دا اور میں کام جدن ریاض ڈٹھا جیب نال ہٹا کے پردہ او دی ٹور پکاون دے سامن بدہ گستاخی کر آخری بات جی آخری اونوی تے بھی سناونے چی آخری ہے تے میں یہ لکھیا ہی آخری یہ آخری نے جی اتھے بھی آخری اور یہ میں آخری لکھیا نے اس بار میں منے گی ارشاد میں تو ساں دی ہر تند پوچھ دی ہے او دے ولن نو کتنی آدھے میں تو ساں دی ہر تند پوچھ دی ہے او دے ولن نو کتنی آدھے اسے کوڑ تے ریاض ویلان دا ہو ویندیاں دیر سویر واہ ماشاءاللہ بڑا قیمتی مصرع تو سنا رہے ہیں جی اسے کوڑ تے ریاض ویلان دا ہو ویندیاں دیر سویر توجہ حدیب حضرات میری پپڑیاں دے بھور وال گئے کھن تاکاں دیاں چھیراں میری پپڑیاں دے بھور وال گئے کھن تاکاں دیاں چھیراں تیرے پیریاں تے جو کاجاں ہن وہ بھی گل گئیاں یار چنگے